کدے وی نہ بھلاواں۔ کے کراں، جدن میں لوح محفوظ دا مطالعہ کردا، تیرا ناں اکبر دے سنگتیاں چ لکھیا ہویا میں۔ سعید، جتنا جلدی ہو سکدے لگاویں، 10 محرم دی دیگر تائیں میں تیرا انتظار کرساں۔ ختم ہو گئی میری پڑھائی، میں منبر چھوڑن لگا۔ خان گڑھ آلیو، روندی اکھیں نال تھوڑا دسدا ہے، خط ختم ہوئے، روندی اکھیں نال سعید خط بند کیتے، جیویں بھیناں بیٹھی ہوئی ہیں۔ تریوے بھیناں رو کے آہدیاں نے، سعید، انج لگدا ہے خط دے پچھلے پاسے کوئی گل لکھی ہوئی ہے۔ سید معاف کرسو، سعید دی نگاہ پئی ہے ماں دے مصلے تے، متھا مار کے آہدا ہے، اماں، محمد دی شریعت دا حکم ہے، ماں دی دعا اللہ پتر دے حق رد نہیں کردا۔ اماں، اک دعا میرے واسطے منگ۔ منگا، کی منگنا چاہنا ہے؟ سعید پیا آہدا ہے، اماں دعا کر، شالا پتر مر جائے۔ سعید آہدا ہے، انج کیوں آکھے؟ ماں آہدی ہے، انج کیوں پیا آہنا ہے؟ رو رو کے پیا آہدا ہے، اماں اکھیں نہ ہووے نا، میں نہ پڑھاں، لکھیا ہویا ہے، سعید بھرا، میں زینب دا سلام ہووی۔ اماں کجا، میں کجا، علی دیاں شریف دھیاں۔ اماں کجا، میں کجا، اکبر دیاں پردے دار۔ ماتم سوہنا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اماں ایڈے غریب ہو گئے، نوکراں نوں بھرا پئے لکھدے نے۔ اٹھے سعید جوان، او اٹھ کے آہدا ہے، اماں، اے جوانی سیداں دی امانت، اے زندگی سیداں دی دتی ہوئی ہے۔ بادشاہ دی دعا نال میں جمیا ہویا۔ اماں، میں پیا ویندا، میرے پیراں تے اوکھی بن گئی ہے۔ اماں، میں جاندا توں ضعیف ہے، میں اکو اک تیرا پتر ہاں۔ اماں، میری جوانی دے سہارے تیری ضعیفی ہے۔ عقیدے آلی کنیز آئی زہرا دی، اٹھی ہے، سعید دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی، میری پرواہ نہ کریں، سچی پچھیں میں تینوں جمیا ہی اج دے دن واسطے۔ راضی میں اس ویلے ہوساں جدن سن لواں تیری لاش تے گھوڑے بھج گئے۔ میرا پتر، میری پرواہ نہ کریں۔ اٹھیا تے بھیناں ول ویکھیا، عجیب جیہے جگرے ہوندے نے بھیناں دے، تریوے بھیناں بھرا دے گل لگیاں نے۔ متھا چم کے آہدیاں نے، ساڈی پرواہ نہ کریں، ساڈا اللہ حافظ ہے، کوشش کریں زینب دا بھرا بچ پوے۔ سعید اپنے گھوڑے ول ٹرن لگے۔ جیہڑے بندے ماتم کرنا چاہندے ہو، پنجویں قدم تے گئے۔ جملہ میریاں پردے دار ماواں بھیناں تساں سمجھنا ہے، ماں دی نگاہ پتر دی کنڈ تے پئی ہے، اللہ جانے کے خیال ہے، آہدی اک واری واپس آ۔ سعید جلدی دے نال واپس آیا۔ اماں، ہن کیوں بلایا؟ فرمایا، میرا پتر، مینوں ملیا، بھیناں نوں ملیا، او وی کسے دی کوئی لگدی آ جس دے ہتھاں توں اجے مہندی دا رنگ نہیں لتھا۔ جا اپنی بنری نال آخری وداع کر۔ سعید آہدا، میں حجرہ عروس وچ داخل ہویا، قیامت دا منظر آہی، میری بیوی سرخ لباس لا کے، کالا پایا ہویا، قالیناں چھوڑ کے مٹیاں تے بیٹھی ہوئی ہے، وال کھلے ہوئے آہے، رو رو کے پئی آہدی، کے کراں، وس نہیں پیا لگدا۔ کیڈا سوہنا ماحول، میں بسم اللہ کراں، کربلا دا ماحول بن گیا ہے۔ آخری جملہ تے ختم ہو گئی میری پڑھائی۔ سعید روندی ہوئی بیوی دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدا ہے، اج پیا دسدا، میرا مرشد دا ناں حسین ہے، مدینے آلے پیراں دا میں نوکر ہاں، میرے پیراں تے اوکھی بن گئی ہے، کربلا آئے ہوئے، میں ویندا پیا، میں زندہ واپس کوئی نہیں ولنا۔ میں تیری زندگی پابند نہیں کرنا چاہندا، میری فارغ ہے، میرے بعد اتھے رہویں تیری مرضی ہے، گھر ٹر جائیں تیری مرضی ہے، عدت گزاری اگاں شادی کر لئیں میری طرف فارغ ہے۔ جس لے آکھے نا اگاں شادی کر لئیں میری طرف فارغ ہے۔ منبر دی قسم ہے، تلیاں ٹیک کے اٹھی ہے، سعید دے قدماں تے ہتھ لا کے آہدی ہے، جے توں چھپیندا رہیا تے میں وی لکیندی رہی ہاں۔ او سعید، جنہاں نوں توں منن آلا ہے، میں وی انہاں دی کنیز ہاں۔ سعید، جے یقین نہیں آندا، باہروں بہہ کے توں خط پڑھیا ہے، میرے کمرے چ بی بی آئی ہے، جے متھے تے ماؤ دی پٹی بنھی ہوئی آہی، کالا برقع پایا ہویا آہی، میرے سر تے ہتھ رکھ کے پئی آہدی آہی، میرے پیاری نونہہ اے، میرے پتراں دا قاصد پیا آندا ہے، خالی نہ۔ بسم اللہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ختم ہو گئی میری پڑھائی۔ سعید مہربانی کر جا، سعیدا میری زندگی تیرے نال لکھی ہے، تیرے نال مک جائے، میں دوآ بوہا نہ وکھائیں۔ سعید آپ پڑھیا، مولا کلے نہیں، زینب جئی بھین نال ہے، میں نال لے جا، علی دے پتراں دی نوکری توں کریں، علی دیاں دھیاں دی خدمت میں کرساں۔ ختم ہو گئی میری پڑھائی۔ گھوڑے تے اگوں آپ بیٹھے، پچھے بیوی نوں بہایا، پگ نال اپنی کمر بیوی دی کمر نال بدھی ہے۔ ویکھ کے پیا آہدا، میں جاندا توں عورت ہے، توں گھوڑیاں دے سفر کدے نہیں کیتے، بھکھ لگی برداشت کریں، تریہہ لگی برداشت کریں۔ آہدی اے مہربانی کریں، میرا پہلا سفر ہے، گھوڑا تیز نہ بھجائیں، میں تھک پوساں۔ سعید، مینوں پانی دی پرواہ نہیں، کوشش کریں گھوڑا مٹھا ٹور۔ خان گڑھ آلیو، ساری رستے آہدی رہی ہے، گھوڑا مٹھا ٹور، گھوڑا مٹھا ٹور۔ منبر دی قسم ہے، 10ویں دا دینہہ دوپہر تے آیا، سعید دے گھوڑے ٹبا گیا۔ اس ویلے رو رو کے پئی آہندی اے، جتنا تیز بھجا سکدا ایں بھجا۔ کے بنیا؟ آہدا کن لا، کوئی پیا آہدا اے، هل من ناصر۔ ماتم، ماتم، ماتم۔ کان گڑھ آلیو، جیہڑے بندے شیعہ بیٹھے ہو، سعید دی بیوی کن تے متھا مار کے پئی آہندی اے، گھوڑا تیز بھجا پیا کسدا ہئی، تے اج اکو چن زہرا دا او ودا دیندا ہوکے، غربت دے وچ بندے پیو۔ صغریٰ دا رو رو کے پئی آہندی اے، پئے وین سنیندے نیں۔ شرم نہ کرو نا، شرم نہ کرو نا۔ چھوڑ دیواں منبر، لیکن زندگی دا کوئی پتہ نہیں۔ اک جملہ میں ہور آکھاں، منبر دی قسم اے، ٹبے توں گھوڑا لتھا اے، فوجاں نوں چیردا سامنے آیا اے، چند خیمے، کالا علم، سمجھ گیا ایہو میرے مرشد دا خیمہ اے۔ اجے گھوڑے توں نہیں لتھا، ڈٹھا کی اے؟ 4 یا 5 سال دا بچہ اے، جیہدا میلا لباس اے، جیہدے والاں چ مٹیاں ہن، ہتھ اچ خالی جام اے۔ سعید تے نگاہ پئی اے، جام مٹی تے سٹ چھوڑیا اے۔ نکے نکے ہتھ متھے تے رکھ کے پیا آہندا اے، چاچا میرا سلام ہووی۔ سعید دھڑک مار کے گھوڑے توں لتھا اے۔